بھلا ہوئی ککھاں وچ رل دے سن بخت میرے ہو ککھوں لکھ بنایا بھلا ہوئی کلر شور زمین چے مہربانا بوٹے کرما دلائے بھلا ہوئی پتا سارا سردار نو کیتے آدار ہو پردے عیبات پائے بھلا ہوئی اللہ فاروق الحسن دے نعرے نہیں، نعرے حضور دے استاد فرمان دے ہوندے، نعرے مالکاں دے چنگے لگدے نے، نوکراں دے نعرے نہیں ہوندے۔ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لو جناب اس قوم کو سمجھانا ہے چاہتے ہو جس کریم آقا دے صدقے ساڑیاں شکلہ سلامت جی دے صدقے ماں دی پہچان بیٹی دی پہچان بھین دی پہچان جی دے صدقے بڑے چھوٹے دی عزت و احترام دا پتا جنہیں سانو دسیا ہمسایہ دے قدر کیے جنہیں سانو خیرات دے وڈے دل دے جناب اعلیٰ سبق دیتے اساں اس آقا نل کتنی محبت کی تھی حق کی بندہ سی تے کیتا کیے جناب اعلیٰ آؤ ہن میں تواڈے اگے چند گلاں رکھنا چاہنا ایویں نہیں ہے ممبراں تے بہن والے مصلیاں تے بہن والے روڑاں تے نکل آیا ایویں نہیں گھجریاں وچ سوڑا لے جناب اعلیٰ کھلے آسمان تھلے مارا کھاون تے گولیاں کھاون آ گئے ساڈیاں مجبوریاں سن جنہاں سانو نکلن تے مجبور کیتا اور اللہ کیتا قوم نے ساڈا درد بھی سمجھے ہن میں وجہ دسن لگا اس وجہ نال جنوں اختلاف ہوئے انہوں حق کہ وہ تقریر دے اختتام تے میرے تو سوال کرے میں اپنے سوالاں دا جواب دے کے جاواں گا سونے مسلمان ساڈا جناب اعلیٰ باہر نکلن دا ریزن یہ چیز بڑی ہے کہ جڑا ملک رسول اللہ دے نام تے بنیا ہوئے جڑی دھرتی حضور دے نام دی ملی ہوئے کہ پاکستان کا مطلب کیا اللہ دی ضرب تلاؤ کے مسیح بھی خوش ہوئے پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ دستور ریاست کیا ہوگا محمد رسول اللہ اس ملک نے اندر جناب اعلیٰ نواز شریف صاحب نے ایسا بھی وقت لے آندا کہ جناب غازی ممتاز تے روزے دی حالت پھٹے چڑھ گیا لیکن ریمنڈ ڈیوس 4 قتل کر کے بھی باعزت بری ہو گیا اوندے جناب وارثاں نوں ڈنڈے اور بندوق دے زور دے ہوتے بل جبر دیت لین دے ہوتے جناب اعلیٰ انہاں نوں راضی کر لیا گیا سوال اتنا ہے جس وطن دے اندر کافر تے رہا ہو سکدا ہوئے پر حضور دے غلام واسطے رہائی دا رستہ نہ ہوئے میں نو دس سے مسلمان گلا ساڑا بڑھ دے کہ نہیں اور جناب دوسرا سوال تواڈے کولوں جڑا ملک بنیا نبی کریم دے نام تے اس ملک دے وچوں مسجداں تو 4 سپیکر دے وچوں 3 سپیکر اتار لے گئے قانون بن گیا کہ پنجاب دے اندر 4 سپیکراں تے اذان بھی نہیں ہو سکدی مسلمانوں جڑے اجمیر گئے بریلی گئے وہ انڈیا تو ہو کے واپس انہاں بھی آ کے دسیا کہ مسلمانوں اوتھے بھی کافراں دے ملک انڈیا وچ بھی 8 سپیکر مسجد تے لگے نے یار مودی جیسے کافر دے ملک دے اندر بھی مسجد تے 8 سپیکراں دی اجازت ہوئے تے ہوئے ملک مسلمان نہ تے پھر بھی 3 سپیکر اتار دیتے جاون تے 1 دی اجازت ہوئے میں نو دس ساڈا قلعہ بڑھدا ہے کہ نہیں بڑھدا
تیسرا سوال ہوئے ملک مسلمانہ دا جناب آلہ تے تیرے لاہور دے قذافی سٹیڈیم دے جناب آلہ پی ایس ایل دا بھی تے دوسرا جڑا میچ کرایا انہوں نے ایک میچ دی خاطر 16 مسیطہ نو تالے لگے میں جھوٹ بولا تے پکڑ میرا گریبان تے گھسیٹ میں لو دھمیال دیا سڑکاں دے ہوتے پنڈی دیا سڑکاں دے کہ مولوی تو جھوٹ بول رہے ہو کسے مسجد رو تالا نہیں لگیا تو ایویں کہہ رہے ہو جا پتہ کرو تھے کتنی مسیطہ نو تالے لا کے مولویاں نو زبردستی چھٹی تے بھیجیا گیا خبردار تُسا 4 دن نازان دینی ہے نہ نماز پڑھنی ہے نہ مسجد کھولنی ہے بھائی کس واسطے کھلاڑیاں دی سیکیورٹی دا مسئلہ ہے 10 مسلمان محمد عربی نمازہ پڑھا وڑائے سن کے میچ کرا وڑائے سن تے جے نمازہ پڑھا وڑائے سن حضور دی آنکھاں دی ٹھنڈک میچ کے نماز ہے تے جے نمازی حضور دی آنکھ دی ٹھنڈک کے قرۃ عینی فی الصلاۃ تے جڑا بندہ مسیطہ نو تالے لوا دے وے تے جناب میچ دی خاطر ازانہ بھی بند کرا دے وے ساڈا گلا بڑھتا ہے کہ نہیں بڑھتا تو آڈے تے چھوڑ رہے ہیں پھر کوئی یہ نہ کہ مولوی گالیاں دے گیا کوئی گالی نہیں دے رہا میں اپنے آپ تے ضبط کر کے بیٹھا ہوئے ہوں میں اپنے آپ کی زبان بند کر کے بیٹھا تو آڈے تو سوال پوچھ رہے ہوں 10 مسلمان جڑا ملک نبی رحمت دے نام تے بڑے آئے اس ملک دے اندر کتریاں نو تلور دے شکار دے بہانے جنوبی پنجاب تے پنجاب دیا غریب بیٹیاں جناب اعلیٰ 12-13 سال دیا انہاں کتریاں دے حوالے کی دیا جاؤں کہ وہ تلور بھی کھاور تے پھر مسلمان دیا بیٹیاں دیا اس طرح دے شکاری بھی بڑھن تے باہر پنجاب پولیس پہرہ دے ہوئے اور جناب اعلیٰ پنجاب پولیس دے پہرے دے اللہ کتری پاکستان دیا بیٹیاں دیا اس طرح لٹن اور کئی بیٹیاں مر جاون اس ویلے ہائے ابا تے ہائے اماں کر دیا کہ میں کیوں اس دھرتی تے آ گئی کیوں میں نو تو سوے چھوڑیا تے جیڑی بیٹی مر جاوے تو دے بدلے 50 لاکھ دے ماں پیو نو دے کے ان دی زبان بند کر دیتی جائے اللہ دے گھر وچ بیٹھا ہے مسلمانہ دس یار کیا دھیاں نہ بھی کوئی بول ہو سکتا ہے کیا بیٹیاں دیا بھی کوئی قیمتاں ہو سکتا لیکن شاید تسا قانون بدل دیتے ہیں تسا کیا نواز شریف دی بیٹی انمولے غریب دی بیٹی دا کیا ہے جدو مرضی دل کرے کوئی خرید لوے جدو دل کرے کوئی ویچ دے وے کون ہے وہ پوچھن والا اسے واسطے تے پاکستان دے اندر کتریاں واسطے مسلمانہ دیا بیٹیاں بھی کیا اجے بھی شاید میرے موبائل دے اندر وہ رپورٹ موجود ہوئے کہ تیرے جناب اعلیٰ گجرات دے ایسے گجرات جڑا تیرے جی ٹی روڈ تے آندا اے دے نال دے جلال پور جٹاں دے اندر ایک ہسپتال دے وچ ایک غریب بندہ اپنی بیوی دا علاج کرایا جیب وچ پیسے کوئی نہیں تے ڈاکٹر کیا بیوی بعد وچ ملے گی پہلے پیسے لے آ انہیں اپنی 2 چھوٹیاں بیٹیاں 32,000 وچ 2 بیٹیاں ویچیاں تے پیسے ڈاکٹر نو دتے تے اپنی بیوی چھڑا لئی میں سوال صرف اتنا کرنا وا کہ یار پاکستان دی پارلیمنٹ دے اندر پارلیمنٹیرین دی حفاظت واسطے 24 لاکھ دے حفاظتی کتے خریدے جاون جڑے پارلیمنٹ دی حفاظت واسطے ہون 10 مسلمانہ کہ شرابی بدماشاں واسطے تے کتا بھی 24 لاکھ دا تے غریب دی ساری بیٹی 16,000 دی ساڈا گلا بڑھدا کہ نہیں بڑھدا مسلمانوں سوال تواڈے تے کر رہا ہاں مینوں چھوڑ دفع کر میرے رنگے مولوی کئی آئے کئی گئے اپنے آپ تو سوال کر ایویں نہیں ایسا نور لیگ دے خلاف آواز اٹھائی ایویں نہیں ایسا بلے والے دے خلاف آواز اٹھائی اور مسلمانہ بس ہو گئی ہے اور تے پاکستان بھی رو پہ آئے اے نہ ہوئے کہ بھی دھرتی پھٹ جائے تے اسی غرق ہو جائیے اللہ دے عذاب آور تو پہلے اسی آکھیا میدان نکل آئی اے نہ ہوئے کہ سارے ملک تے عذاب آ جائے اسی کیوں نکلے فیض آباد واسطے اسی کیوں آکے تھے بیٹھ گئے کیوں پاکستان دیا رونا تے بہ گئے آؤ وجہ دسن لگا حضرت صالح علیہ السلام دی اٹھنی دی گستاخی 9 یا 10 بندیاں کی تھی لیکن انہاں 9-10 بندیاں نے گستاخی کی تھی غرق ساری قوم ہو گئی وجہ کیا سی وجہ کہ باقی قوم نے روکیا نہیں سی باقی قوم جناب اعلیٰ چپ کر کے بیٹھی رہی کہ جناب وہ کر رہے نے آسان سے نہیں کر رہے اللہ نے پوری قوم نو غرق کر چھوڑیا مسلمانوں جیڑا رب نبی دی اٹھنی دی توہین برداشت نہیں کر سکتا کہ پوری قوم نو غرق کر دینا ہے سا ڈر گئے مت جناب
साडा मुल्क सारा गर्क हो जाए, क्योंकि इत्थे उठनी दी नहीं, साडे नबी दी तौहीद होई, इत्थे साडे आका दी तौहीद होई। खत्म नबूवत दे कानून भी बदले, हत्ता कि भैंसा ते मोची जैसे पेट चलावण वाले गुस्ताख रसूल ते हजूर नूं भौंकण वाले बदमाशां नूं भी रिहा कीता गया। असां डर गए मत मुल्क गर्क हो जाए, असां डर गए मत पाकिस्तान ते अजाब आ जाए। असां निकल आए, असां क्या है मेरे अल्लाह ऐ सोने आका, असां जनाब सारे इन्हां दे नाल नहीं खड़े होए, ये चंद बदमाश ने जिन्हां ये हरकत कीती है, वरना लखा हजूर दे नौकर इत्थे ऐसे ने जेड़े कहंदे ने साडा जीना भी हजूर वास्ते, साडा मरना भी हजूर वास्ते। ते ए भी नारा लाने ले आया आया दीन आया, आया आया दीन आया, आया आया दीन, पढ़िए पढ़िए आया आया दीन आया, आया। दस मुसलमान जिस मुल्क के अंदर पार्लिमेंटेरियन शराब पी के फैसले करे, ते जून जुलाई दिया गर्मियां दे अंदर ठंडे या खेसी दे कमरे विच बैठ के कोट पा के बैठे ते आखे एसी जरा कम कर दो, ठंड लग रही है। दस मुसलमान जदों बाहर पैर नंगे तुरिया ना जा सकदा होए ते मजदूर उदों भी मजदूरी कर रहा होए, मैनू दस के उस मजदूर दी तकलीफ दा एहसास एसी वाले नूं किवें हो सकदा है। इस वास्ते ते साडे सोने नबी ने अल्लाह कोलों रमजान दा तोहफा लिया ताकि कौम नूं भुख भी लगे, ताकि भुखे दा एहसास भी होवे, कौम नूं प्यास लगे ताकि प्यासे दा एहसास भी होवे। असां इस वास्ते जनाब आला मैदान ले निकले कि जिस वेले मुल्क नबी रहमत दे नाम ते बढ़िया, फिर भी शराबा चलियो, फिर भी ज़िना होया, फिर भी बदमाशियां हुई, हत्ता कि रायवंड दे महल्ला ते नवाज शरीफ साहब दे बाग दे विचों एक मोर ते जंगली बिल्ले ने हमला कर दिता। 2-3 साल पुरानी गल है। जनाब आला जदों बाग दे मोर नूं खा लिया ते उन्हें आख्या कैमरों से तलाश किया जाए मोर का कातिल कौन है। फिर वो बिल्ला लभया गया, साडी पंजाब पुलिस ने माशाअल्लाह कमाल महारत नाल वो बिल्ला गिरफ्तार करके ले आना। फिर उन्होंने मियां साहब ने गोलियां मारिया, उस बिल्ले नूं जनाब आला इस जुर्म दे अंदर मार दिता गया। मोर दा कातिल ते लब जाए क्योंकि वो मियां साहब दा मोर है, लेकिन मॉडल टाउन दे 14 बंदियां दा कातिल अजे तक ना लभे, फैजाबाद दे 8 शहीदां दा कातिल अजे तक ना लभे, मिस्टर पार्क दे शहीदां दा कातिल अजे तक नहीं लभया, दाता साहब दे जनाब आला शहीदां दा कातिल अजे तक नहीं लभया, सखी सरवर दे शहीदां दा कातिल अजे तक नहीं लभया, रहमान बाबा दे शहीदां दा कातिल अजे तक नहीं लभया। दस मुसलमान साडा गिला बनदा है कि नहीं? कुछ बोलो। या फिर भी कौम इन्हां बदमाशां नाल खड़ी हो सकती है? फिर भी कोई कह सकता है कि नहीं जनाब मौलवियों का सियासत से क्या काम है? मैं तेनों इहदा जवाब भी देंदा जावां कि मौलवियों दा ही काम सी, जदों दा मौलवियों ने सियासत दा कम छोड़िया बदमाश गालिब हो गए। ते आओ मैं तुहानूं दस्सां कि रब दा कुरान पढ़ो, तुहानूं पता लगे। सूरह यूसुफ दे अंदर 4 ख्वाबां दा तज़किरा, एक ख्वाब हज़रत यूसुफ दा, 2 ख्वाब कैदियां दे, ते चौथा ख्वाब जनाब आला बादशाह दा, जिन्हें ख्वाब देखा कि 14 गावां नजर आईयां, 7 गावां मोटियां ते 7 गावां पतलियां, ते देखिया 7 गावां पतलियां ते सुकियां मोटियां गावां नूं खा गईयां। उन्हें ताबीर पूछी, दी ताबीर की है? ते हजरत यूसुफ ने ताबीर दसी, दी ताबीर है कि 7 साल गल्ला होएगा, खूब फसल होएगी, फिर 7 साल कहता जाएगा, एक तीला भी नहीं उगेगा। उन्हें आख्या हजरत जी फिर मुल्क किवें चलेगा, कौम ते भुखी मर जाएगी। उस वेले आपने फरमाया मैनू वजीर खजाना बना दे, इन्नी हफीजुन अलीम। हजरत यूसुफ ने फरमाया मैं तेरे मुल्क की हिफाजत भी करांगा, तेरे लोगों के हालात तो बाखबर भी रवांगा, कोई भुख नाल मरण नहीं देवांगा। मैं कहना चाहना मुसलमान कि जदों जिस वेले ओहदियां दे उत्ते बेईमान ते बदमाश बैठे होवन, क्या कुरान दे इस लफ्ज तू तैनू समझ नहीं आया? क्या कुरान दे इस जनाब आला सफे ते तैनू ये नजर नहीं आया? जदों खजाने ते बदमाश ते डाकू बैठे होवन, उस वेले अच्छे लोगां नू अपने आप नू पेश करना हजरत यूसुफ दी सुन्नत है। उची बोलो।
ایماندار لوگاں نو اپنے آپ نو پیش کرنا خدمت واسطے حضرت یوسف دی سنت اساں اس واسطے میدان چاہے تاکہ حقداراں نو دا حق مل جائے. اے نہ ہوئے کہ نواز شریف واسطے قانون بدل جائے, غریب واسطے قانون بدل جائے. نواز شریف دی بیوی بیمار ہوئے تے پاکستان وچ کوئی ہسپتال نظر نہ آوے جتھے علاج ممکن ہوئے, لیکن غریب دی بیٹی بیو ہسپتال لاہور دے ٹھنڈے فرش تے ایڑیاں رگڑ رگڑ کے مر جائے. شہباز شریف کے اندر گڈ گورننس کی مثال کسی نے دیکھنی ہو تو پنجاب کو دیکھ لیا جائے. مسلمانوں یہ سمجھا بنایا تو ساڑھے گلیاں نو سمجھو, ساڑھے درد نو سمجھو. ایویں نہیں تاڑے دروازے تے آکے اسی گلہ کر رہے مسلمانوں. اے اندر پھٹنا ہے جس میں نے تاڑے سامنے آیا کہ 263 ارب دا منصوبہ ہوئے میٹرو ٹرین دا. آج بھی تو جا کے لاہور دیکھ میں تیرے پنڈی دا نہیں پتا. آج بھی لاہور داتا صاحب دے سامنے اسے میٹرو دے تھلے کتنے ایسے بندے ستے جنہاں نو سردیاں وچ بھی پاون دا بسترا نہیں ہوندا, سردیاں وچ بھی جناب اعلیٰ انہاں نو بچھاون واسطے جناب تھلے کوئی چیز نہیں ہوندی, رکھن دا سرانا نہیں ہوندا. دس مسلمانوں نے تیری میٹرو دا چار پانا ہے جس غریب نو پاون دا بستر نہ ہوئے, کھاون دی روٹی نہ ہوئے, پھر بھی تسی آنکھوں گڈ گورننس کی مثال کسی نے دیکھنی ہے تو ہمیں دیکھے. پیارے ہو اے اچھی جناب اعلیٰ گورنمنٹ نہیں ہوندی. گورنمنٹ کیڑی اچھی ہوندی ہے میں مثال دینا چاہنا ہوں. مدینے دی گلیوں میں رات نو پورا مدینہ ستا ہوئے تے مدینے دا حاکم تے جناب اعلیٰ 36 لاکھ مربع میل دا حاکم حضرت فاروق اعظم مدینے دا گشت کردہ ہوئے تے جناب مدینے دے باہر ایک قافلہ کے رکے. اس قافلے دی حفاظت واسطے فاروق اعظم پہرا دے رہے ہوں, پتہ ہی نہ نو کوئی لٹ لوے. تے اس پہرے دے دوران ایک خیمے وچوں بچے دے مسلسل روڑ دی آواز آئی. آپ نے جناب اعلیٰ پہلے تے برداشت کیتا, پھر خیمے دے قریب جا کے کہتے ہیں بی بی چپ کرا اپنے بچے نو, کیوں روائی جا رہی ہے اپنی اولاد رو. تے مائی اندروں بول دیئے بھائی تیرا ساڑھے نل کی کام, تو سانو ساڑھے حال تے چھوڑ. تینو نہیں پتا کہ عمر نے قانون بڑھایا ہے جدو تک بچہ دودھ نہیں چھوڑے گا اس وقت تک وہ وظیفہ نہیں لگے گا. اس واسطے دودھ چھڑاون دی کوشش کر رہی ہیں, بھوک تو رو رہے آئے تے آپ اس کچھ کھانا شروع کر دے گا تے وظیفہ لگ جائے گا. اے جملہ سن کے عمر جیسی ہستی بھی رو پوے تے اپنا گریبان پکڑ کے آکے آئے عمر تینو تیری ماں روے, تیری وجہ تو کتنے بچے بکھے مر گئے, تیری وجہ تو کتنے بچے جناب اعلیٰ بکھے روئے راتاں نو جاگے. تے اتھے کھڑے کھڑے قانون بڑھا دیتا, پارلیمنٹ تو پچھڑ دی ضرورت بھی محسوس نہ کی تھی. تے فرمایا آج تو بعد جب جا بچہ بھی جڑا ہوئے گا اوہ وظیفہ بھی بیت المال بھی عمر ادا کرن دا قانون بڑا چھوڑے آئے. اسی کہنا چاہتے ہوں مسلمانوں کوئی سمجھے تے صحیح جناب اعلیٰ اس درد نو ایوے نہیں مولوی نکل کے آگئے. سانو جناب اعلیٰ درد نظر آیا ہے. اے تیری سردیاں دے اندر بھی میں کئی باری تیرے جی ٹی روڈ دے اشارے تے, کئی تیرے اسلام آباد دے اشارے آنے ہوتے, کئی تیرے پنڈی دے اشارے آتے ایسا دیکھے جدو گاڑیاں رکیاں تے غریباں نے نکے نکے بچے آکے گاڑیاں نو کوئی ٹاکی مار دائے, کوئی آکے جناب اعلیٰ ویپر مار دائے. ایک لمحہ بھی کدی غور کیتا ہے ان نکے نکے بچیاں دی ماں بھی تے چاندی ہوئے گی کہ دا بیٹا دے گھر وچ روے, اکھاں دے سامنے روے, اے بھی پڑے, اچھے کپڑے پاوے, اچھی جتی پاوے, اچھا کھانا کھاوے. پھر ایسی کیڑی مجبوری ہے کہ ایک ماں نے اپنا چھوٹا بچہ ڈر بھی ہے کوئی یہ اٹھا کے نہ لے جائے, کوئی یہ دے گردے تے اکھاں بیچ کے نہ کھا جائے, کوئی جناب اعلیٰ اے دا لہو نہ بیچ دے, کوئی جناب اعلیٰ اے دے ہاتھ پاؤں کٹ کے زبان کٹ کے اکھاں کٹ کے بگتا بڑھا کے نہ بٹھا دے. لکھاں خطریاں دے باوجود بھی کوئی نہ کوئی مجبوری تے ہے کہ ماں نے اپنا بیٹا ٹور دیتا ہے, ماں نے اپنا بیٹا لوگاں دیا گاڑیاں نو کپڑے مارن بھیج دیتا ہے. ساڑھا پیغام صرف اتنا ہے, عمران خان صاحب دے پتر تے باہر پڑھ کے آگئے, جناب اعلیٰ حمزہ شہباز تے جناب ایم ایل اے بڑھ گیا, نواز شریف دے پتر تے عرب پتی بڑھ گئے. انہاں بچیانو کون پوچھے گا جڑے ساری رات آکے کدی آنڈے ویچ دے رات گزر گئی, کدی جناب اعلیٰ کھلو
کلوں نے بیچتے رات گزر گئی اوے مسلمانوں کتنے ماہ کیا سال گزر گئے سال نے قریب عرصہ سال یا 1.5 سال گزر گیا جناب میں جس جگہ تک پسند ہونا سی کھانا ازی اتھے کھانا کھاون بھی نہیں گئے کہ جدوں دا بابا جی دی تربیت چاہے یقین بنو کیفیت ہی بدل گئی ہے کہ جس وقت جانے آپ پتہ کی ہونا ہے جس ویلے باہر نکلو تے غریب کوئی آکے ہمیں بھی کھانا کھلا دو تے کوئی کھلونے بیچ رہا ایک چھوٹا جا بچہ سردیاں دے اندر یقین بنو وہ منظر میں نو آج تک نہیں بھولدا ایک نکا جا بچہ بڑی ہوتی عمر ہوڑی تے 6 سال عمر رات دے 2 بجے میں گجرات کو تقریر کر کے آ رہا اڈے دے ہوتے جناب آلہ نکا جا جناب ٹفن پکڑے چاچو اڈے لے لو جس ویلے انہیں گل کی تھی یقین منو دا چہرہ دیکھ کے میرا دل کیتا میں چیخا مار کے رو پوا مسلمانہ میں انہوں پیسے دے کے میں کہا یار اس سارے نے تو جا خود کھا اپنے گھر جا کے کھوائے پیسے لے جا لیکن یقین من میں گھر تک میرے اکھا نے آنسو نہ خوشک ہوئے کہ میں تے نہیں چاہتا کہ میرا بیٹا اس ویلے باہر نکلے میں تے نہیں چاہتا میرا بیٹا گھر تو باہر قدم رکھے اے اتنا خوبصورت بیٹا جناب